الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں دی ساتھیوں،
اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ احکم الحاکمین نے اس فتنے دے دور دے اندر جمعۃ المبارک پڑھن واسطے خطبہ شروع ہون تو پہلو مسجدان دی توفیق عطا فرمائی۔ اللہ کے دعائے اللہ جننے بھی انعام تسی جمعہ پڑھن والیاں واسطے رکھے نے ساڈے ساریاں دے نصیب دے اندر فرما، اور جڑے دوست بزرگ سستی غفلت دے اندر ہی رہ جاندے نے مولا کریم سانو ساریاں نو ہی دین اسلام صحیح معنیاں چ سمجھ کے مولا کریم عمل دی توفیق عطا فرما۔ بھائیو تانوں پتہ ہے کہ اسلامی سال دی اج یکم تاریخ پہلا ہی مہینہ ہے تے پہلی تاریخ ہے اسلامی سال دی۔ اسی چونکہ مسلمان ہاں تے سانو اس سال دے مہینیاں دے نام ازبر یاد ہونے چاہیے نے، ساڈیاں اولاداں نو یاد ہونے چاہیے نے، اور ہر مہینے دے اندر جننے بھی کارنامے رونما ہوئے نے نا اسلامی مہینیاں او سانو ساریاں نو پتہ ہونا چاہیے تاکہ کسی بھی مشکل وقت دے اندر اسی ہر مہینے دا واقعہ یاد کر کے تے صبر و تحمل دے نال کام لے کے اللہ سبحانہ و تعالی دے شکر گزار بندے بن جائیں، آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی دے سچے امتی بن جائیں۔ تے پچھلے جمعے آخری مہینہ سی ماہ سال دا اسلامی سال دا تے اج اسلامی سال دا پہلا مہینہ ہے۔ پچھلے آخری مہینے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین داماد رسول صلی اللہ علیہ وسلم اونا دی شہادت پچھلے مہینے دے اندر ہوئی، اور اونا تو اچھی فضیلت اچھے مقام والے اچھے مرتبے والے سیدنا امیر المومنین خلیفۃ المسلمین سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ایس مہینے دے اندر ہوئی، اور ایس مہینے چ بھی ہوئی تے ایس دن بھی ہوئی اس تاریخ نو، یعنی کہ یکم محرم الحرام نو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے دنیا چھڑ کے چلے گئے۔ اللہ اکبر۔ تے حضرت عمر دے جان دے نال جیڑا تجکا اسلام نو لگا ہے نا او اج تک پورا نہیں ہو سکیا۔ جیڑا اسلام ایک روب دے نال ایک پوری طاقت دے نال کفر دے سامنے اسلام کھڑا سی نا، حضرت عمر دے جان تو بعد اس طرح حکومت مسلمانہ دا روب تے طاقت کافران دے سامنے پھر نہیں کھڑی ہو سکی۔ حضرت عمر دے جان تو بعد بڑے بڑے واقعات رونما ضرور ہوئے، پر جنہ روب جنہ دبدبا حضرت عمر دا سی پھر نہیں ہو سکیا۔ اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے، جن نے انہاں نے اسلام دی خاطر کام کیتے، اللہ سبحانہ و تعالی سارے نو قبول فرمائے، اور سانو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نقش قدم تے اللہ چلن دی توفیق عطا فرمائے۔ حضرت عمر بڑے بہادر آدمی سن۔ عمر جہا بہادر شاید کوئی ہوئے جیڑا اکھ چاک پا کے گل کرے، اینے بہادر کہ حضرت عمر جہا بہادر آدمی جدو اسلام قبول کردا ہے اللہ نے عمر نو تا بہادری دتی سی، اللہ نے اسلام نو بھی بہادری عطا فرما دی عمر دے اسلام قبول کرنا۔ تے حضرت عمر آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر محمد
صلی اللہ علیہ وسلم آپ علیہ الصلوۃ والسلام دے نال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چوتھی یا پنجویں نسل دے اندر جا کے حضرت عمر میرے نبی دے خاندان دے اندر مل جاندے نے۔ حضرت عمر آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے خاندان دے اندر رل جاندے نے۔ عمر بن خطاب، عمر باپ نے نام رکھیا، خطاب باپ تے فاروق دے نام تو بھی لوگ جاندے نے۔ اے لقب حضرت عمر نو اسلام دی وجہ کر کے ملیا۔ اسلام دے اندر آ کے حق و باطل دا صحیح فرق کیتا ہے تے سیدنا عمر فاروق نے کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تانوں پتہ ہے پہلوں کفر دے اندر سن تے مکے دے چودھری سن، کوئی عام بندے نہیں سی، کوئی عام نہیں سن، ایک قبیلہ ہی سرداراں دا ہے۔ بلکہ میں کتاب دے اندر پڑھیا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے والد محترم خطاب اے مکے دی جڑی پنچایت سی نا ان دے سربراہ سن۔ خطاب پنچایت دا سربراہ سی، یعنی کہ ساری پرے دا چیئرمین بندہ، عمر دا باپ یعنی کہ سرداراں دا پتر سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ہوئے تے حضرت عمر نے چودھریاں وانگوں ہی آپ دی زندگی بسر کی تھی تے آمینہ دے لال دی جدو چودھری مخالفت کر رہے نے، حضرت عمر بھی مخالفت کر دے رہے، پر حضرت عمر دلوں مخالفت نہیں سی کر دے، لوگاں نے جویں آکھیا اس طرح ہی کر دے سی، پر حضرت عمر دل دے وچوں کائنات دے سردار نبی نو کدی بھی برا نہیں سی جان دے۔ حضرت عمر کدی برا نہیں سی جان دے میرے نبی نو۔ کنیاں لوگاں نو ہوندا ہے نا مسئلہ کہ گل دی تحقیق تک نہ پہنچنا، بس لوگاں نے آکھیا بھی مولوی نہیں چنگے تے مولوی نہیں چنگے۔ میں نا ساڈی اوتھے مسجد ہے تے اسی دکاناں تے گلے رکھے نے تے ایک گلا ایک دکان والے کول رکھیا تے میں اج صبح ہی اون دے کول گیا تے او گلے والے دی روٹین ہے کہ جیڑا گاہک اون دے کول ساریاں تو پہلوں آوے نا جننے پیسیاں والا بھی ہوئے او سارے پیسے او پہلا گاہک دے گلے وچ پا دیندا ہے، مسجد دے گلے۔ آپ دا شوق ہے نا، آپ دا ایک ذہن ہے، آپ دی ایک نیکی دا جذبہ ہے، اللہ ساڈے ساریاں دے اندر یہ جذبہ نصیب فرمائے۔ کیوں جی گھر دے وچ جو گلا رکھیا ہوئے کہ میں صبح دی کمائی یا میں ہر روز دے تھوڑے جننے پیسے یا دکان تے رکھیا ہوئے ایس مرکز دے نام دا کہ میں اینے پیسے ہر روز مرکز دے نام دے پاونے نے، یہ جذبے دی بات ہے نا، اللہ عمل دی توفیق دے۔ تے مینوں کہن لگا جی اے آپ دے ہتھاں نال ہی اج پیسے صبح پا دیو، تسی ہون آئے جے تے ہونی کا ہے۔ میں پیسے پا کے آیا نا تے ایک بندہ کول بیٹھا کہن لگا گلے دے وچ پیسے پاون دے بہانے مت آپ دی جیب چ پا کے نہ لے جائیں۔ او مولوی اج کل انج ہی کردے نے، بندہ مینوں کہن لگا مولوی اج کل انج ہی کردے نے تے میں کوئی گل نہ کیتی۔ مینوں وہ دکان والا بندہ کہن لگا جی جواب دیو ہوندا، میں کہا جی میں انہاں گلاں دا کدی جواب نہیں دیتا، میں اس معاملے چ آپ دی صفائی نہیں دینی چاہتا، او گلاں دا گھر والے دا ہے تے صفائی میں بندیاں نو دیندا پھراں، یعنی کہ بندیاں نے ایک روٹین بنا لی کہ لوگاں نے کیا مولوی نہیں چنگے تے مولوی نہیں چنگے۔ کدی تحقیق کیتی، کدی کسے مولوی کول بیٹھا ہوئے جدو ادھی رات ویلے یہ اللہ دے سامنے آنسو بہا رہا ہوئے، اللہ کو گڑ گڑا کے مانگ رہا ہوئے، آپ دے گناہاں دی معافی مانگ رہا ہوئے، کدی اس وقت دے نو ویکھیا۔ اللہ علماء دے نال قدر دی توفیق عطا فرمائے۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی دلوں مخالفت نہیں سی کر دے۔ میرے نبی نے ویکھیا دن ب دن غریب مسلمان لوگ ہو رہنے تے غریباں تے اے چودھری سردار ظلم بڑا کر دینے تے اسلام والے لوگ اس ظلم تو انہاں زیادتیاں تو انہاں ماراں تو
تنگ بڑے آ چکے نے، بڑی پریشانی بن چکی ہے۔ میرے نبی نے انہیں پریشان ہو کے اللہ کے دعا واسطے ہاتھ چک دیتے۔ ایتھے ایک گل یاد رکھیا جے، ہر تکلیف تے صبر کرنا ہے، انہاں کو صبر کرنا ہے کہ جنی دیر تک اللہ پاک دا اس معاملے دے اندر کوئی فیصلہ نہ آ جائے انی دیر تک بندے صبر کرنا ہے۔ پر بندہ جو ہویا طبیعت اللہ نے وکھو وکھ بنا چھڑیاں نے، کسے دی کالی طبیعت بنا دیتی ہے، کوئی صبر و تحمل والا بندہ ہے، کسے دی زیادہ کالی طبیعت اللہ نے بنا دیتی ہے۔ ایویں پریشان نہ ہو جایا کرو۔ حضرت عمر دی طبیعت بھی تتی طبیعت سی، کالی طبیعت دے آدمی سن۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ پیغمبر سن، کلیم اللہ دا لقب پا گئے، پر انہاں دی بھی طبیعت کالی سی۔ اللہ اکبر اللہ، تے اللہ پاک نے کنیاں دی کالی طبیعت بنائی ہوندی ہے۔ جے میرا تہاڈا صبر کتے ٹٹن تے آوے تے جندے تے صبر کر دے پہ جے اندے تے چڑھائی نہیں کر دینی، بلکہ کی کرنا ہے۔ آؤ نہ میں نبی دی تانوں گل سناواں۔ آپ علیہ السلام انہاں کافراں تو انہاں سرداراں تو انہیں پریشان ہوئے، انہاں صبر جناب ختم ہون لگا نا، میرے نبی نے اللہ کے التجاواں شروع کر دیتیاں، جدوں میرا تہاڈا صبر ختم ہوندا پیا ہوے مصلا ڈا کے اللہ پاک دے اگے کھڑے ہو جانا چاہیے۔ اللہ سونیا میرے بس دے اندر جنہ صبر سی میں تینوں کر کے بخا دیتا ہے۔ اللہ جی میرا صبر ٹوٹدا جاندا ہے، اللہ سونیا میرے حق دے اندر او فیصلہ فرما دے جڑا دنیا آخرت واسطے میرے واسطے بہتر ہے۔ میرا رب تیری تکلیف نو دور کر دے گا۔ میرے نبی دی تکلیف نو دور کیتا۔ آپ فرماندے نے اللہ سونیا اللہم اید الاسلام، اللہ سونیا اسلام ہجے کمزور ہے، کمزور لوگاں نے اسلام نو قبول کیتا ہے۔ اللہ سونیا اس اسلام نو طاقت دے دے، کندے نال طاقت دے دے؟ فرمایا عمر بن خطاب دے نال طاقت دے دے یا عمر بن حشام دے نال طاقت دے دے۔ آسمان دے رب نے میرے نبی دی فوراً دعا قبول فرما لئی۔ کیوں قبول فرمائی؟ کیونکہ میرے نبی نے صبر کر کے بخایا ہے، تے صبر جدو ٹوٹن لگا ہے آسمان دے رب دے نال ہی گل کیتی ہے۔ اللہ پاک نو میرے نبی دا انداز ایڈا پیارا لگا ہے، اللہ پاک نے عمر جہا بہادر آدمی میرے نبی نو سویرے ہی عطا فرما دیتا ہے۔ رات دعا کیتی تے سویرے عمر مسلمان ہو گیا۔ تے اے مسلمان ہوندا واقعہ ایک تو مشہور واقعہ ہے نا کہ حضرت عمر آئے، جو جناب ابو جہل اینڈ کمپنی نے 100 اونٹ لائے میرے نبی تے حضرت عمر دی خواہش سی کہ میں 100 اونٹ دا مالک بن جاواں۔ تے حضرت عمر نکلے نبی علیہ السلام نو ماد اللہ قتل کرن واسطے، تے بہن دے گھر دا پتہ چلیا ادھر گئے، تے پھر وہ سارا واقعہ تانوں پتہ ہے نا کہ بہن نے جناب سورۃ طٰہٰ دیاں آیتاں پڑھ کے سنائیاں، تے حضرت عمر جناب میرے نبی کو لائے تے مسلمان ہو گئے۔ ایک واقعہ تے دوسرا بخاری دا واقعہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بت خانے دے اندر لیٹے ہوئے نے، شاید کعبۃ اللہ دے اندر ہی لیٹے ہوئے نے، تے بت بڑے وڈے وڈے پے نے، لوگ آ رہے نے تے آپ دیاں نیازاں پوریاں کر کے جا رہے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ لیٹے نے، اچانک ایک بندہ آیا، انہیں خون دا بھریا ٹپ تے لیا کے انہیں بت دے اتے سٹنا شروع کر دیتا ہے، تے بت دے اس بت خانے دے اندر لرزہ تادی ہو گیا۔ اے جڑا بت ان دے اندروں آواز آئی، شاید اوہی بت بول رہا سی یا کوئی آواز دین والا آواز دے رہا سی۔ جدو بت خانے دے اندروں آواز پیدا ہوئی تے سارے لوگ ڈر دے بھج گئے، بت خانے نو خالی کر دیتا۔ حضرت عمر اتھے لیٹے رہے، حضرت عمر بہادر سن،
اوتھے ہی لیٹے رہے۔ فرماندے نے میں لیٹیا رہا تے کہن والا کہہ رہا ہے اوے آپ دی جان تے ظلم کرن والیا کیوں میرے کولوں مراداں پوریاں کروانا پیا ہے، میں تے کچھ نہیں کر سکدا، کیوں آپ دی جان تے ظلم پیا کرنا ہے۔ ہن تھوڑے جے دناں تو بعد ایک بندہ ایسا دنیا تے آن والا ہے جڑا تانوں اللہ دی جنت دی طرف بلائے گا، ان دا کلمہ پڑھ کے تے آپ دے رب نو راضی کر لو، آپ دے رب کولو حاجتاں پوریاں کر لو، مینوں نہ منو نا۔ حضرت عمر فرماندے نے میں گل سن کے بڑا حیران ہویا، 2-3 دن ہی گزرے آمینہ دلال نے نبوت دا اعلان کر دیتا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جس دن اسلام دی سمجھ آئی میرے نبی دے کول آ گئے، جدو دار ارکم دے اندر پہنچ رہے نے صحابہ نال نے یا آپ دے گھر والے نال نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو امیر حمزہ رضی اللہ عنہ نے ویکھیا تے ویکھ کے کہندے نے اج عمر جے چنگی طبیعت لے کے آیا ہے تے ساڈے نال رل جائے گا، جے ان دی طبیعت دے اندر کوئی فرق ہویا اج ان دی تلوار دے نال ہی ان دی تون لا دیتی جائے گی۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر میرے نبی کو لائے، میرے نبی نے استقبال کیتا، آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے عمر کدھر آیا ہے؟ حضرت عمر فرماندے نے سونیا میں نے اسلام دی سمجھ آ گئی ہے۔ میرے نبی نے حضرت عمر دے اس طرح سینے دے اوتے ہاتھ رکھیا، آپ علیہ السلام فرماندے نے اللہ سونیا عمر دے دل دے اندروں کفر ختم کر دے، عمر دے دل دے اندروں یہ ساریاں دنیا دیاں یہ جناب لرز ساریاں ختم کر دے۔ آپ فرماندے نے حضرت عمر فرماندے نے میرے نبی دعا کر دے جاندے نے اللہ پاک میرے دل دے اندروں ساریاں دنیا دیاں ایک کفر تے شرک سارا ختم کر دیتا، میرے دل دے اندر ایمان پیدا ہوندا جا رہا ہے۔ ادھروں میرے نبی دی دعا دا اختتام ہویا ہے، ادھروں عمر دے دل چ ایمان داخل ہو گیا ہے تے حضرت عمر نے پڑھیا کلمہ تے مسلمان بن گیا ہے، اسلام قبول کر لیا حضرت عمر۔ تے حضرت عبداللہ بن مسعود کہندے نے بھی اسی آپس ایک دوجے نوں مبارکہ دینے ہاں، او بھائی تینوں مبارک ہوئے عمر نے اسلام قبول کر، او مکے دے چودھری سردار نے تے نبی علیہ السلام فرماندے نے میرے صحابیوں خوش ہو جاؤ، آسمان تو جبریل ہونی میرے کو آیا ہے، او کہندا سونیا تواڈے صحابہ ہی خوش نہیں دے بلکہ آسمان دے سارے فرشتے بھی خوش ہو رہے ہیں کہ عمر نے اسلام قبول کر لیا۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ، کیوں جی کدی مینوں تے تانوں خوشی ہوئی ہوئے بلکہ کدی باپ نو اس گل تے خوشی ہوئی ہوئے کہ میرا پتر 5 وقت دا نمازی، کیوں جی کدی ہوئی خوشی؟ اے تا خوشی باپ نو ضرور ہوندی ہے بھی میرا پتر بڑا کاروباری، کوئی پتر ہوئے نا جھوٹ بول کے کاروبار چلان والا تے جھوٹ دے ہی کمائی کرن والا تے باپ پرے مجمع دے وچ بڑے فخر نال کہندا نا جی میرا پتر بڑا جناب کماؤ پتر، بڑی کمائی کردا بڑا کچھ کردا، پر اللہ جاندا جے نماز نہیں پڑھدا تے پتر دا پیو نو کوئی فکر ہی نہیں، پیو نو پتر دا کوئی فکر ہی نہیں، بیٹی نماز نہیں پڑھدی کوئی فکر نہیں، بیٹی نو نماز آندی کہ نہیں، بیٹے نو آندی کہ نہیں، قرآن پڑھدا ہے کہ نہیں، قرآن دا ناظرہ بھی آندا ہے کہ نہیں، او کو دعا بھی یاد ہے کہ نہیں، او اے تا دور دیاں باتاں نے، پیو نے پتر دی شادی کر دیتی ہے پر پیو نو اے بھی نہیں پتا کہ میرے پتر نو غسل جنابت دا بھی طریقہ آندا ہے کہ نہیں آندا، کیوں جی پیو نو تا سکھاونا چاہیدا سی نا، مولوی صاحب نال تا پتر دی نہ بنی، جدو باپ دی نہ بنی تے پتر دی کیویں بن گئی، تے باپ نو کم سے کم پتر نو اینا تا سکھانا چاہیدا سی نا، کیونکہ پتہ نہیں زندگی دا جے باپ پہلوں دنیا تو چلا گیا ہے، اس باپ نے آپ دے پتر نو غسل دا طریقہ سکھایا سی، پتر آپ دے ہتھاں دے نال آپ دے بابے نو خود تسلیاں دے نال غسل دے رہا ہے، آسمان دا رب آکھے گا اے میرے بندے تو آپ دے بابے نو خود غسل دے رہا ہے، میں تیری زندگی دے گناہ ہی معاف فرما دوں۔ یہ جی ہو سکتا ہے کہ نہیں؟ اللہ سانو کرن دی توفیق عطا فرمائے۔ دیکھو نا اسلام عمر نے اسلام قبول کیتا ہے تے لوگ خوش ہو رہے ہیں، مبارکاں دے رہے ہیں تے فرشتے بھی آپس خوش ہو رہے ہیں، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آدمی نے جنہ دے آن دے نال حضرت ارکم دے
گھر دے اندروں جناب نکلیا، اسلام باہر آیا، مکے دی جناب چھت تے چڑھ گیا بلال، اذان دے رہا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام دے اے پیروکار لوگ انہیں بہادر بن گئے، ہن انہاں دے دلاں چوں آہستہ آہستہ خوف ختم ہونا شروع ہو گیا۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر نے پھر اس دنیا تے اس اسلام نو بھی نافذ کیتا۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ایک دن فجر دی نماز پڑھاندے نے۔ آپ علیہ السلام فرماندے نے میرے صحابیو مینوں رات خواب آئی ہے، میں ویکھیا میرا صدیق آیا ہے، ایک بڑا وڈا باغ ہے، اون دے وچ بڑے بوٹے لگے نے، اون دے ایک سائڈ تے کھوہ ہے، اون دے وچوں میرا صدیق پانی کٹ کے باغ نو پلانا شروع کر دیتا ہے تے باغ دے اندر پانی جا رہا ہے۔ اللہ اکبر اللہ۔ تے حضرت ابو بکر صدیق کٹ دے رہے پر مشکل بڑی ہوئی، مشقت بھی محسوس کر رہے نے، پر پورے باغ نو پانی تک نہ لگ سکیا۔ انی دیر تک میرا عمر آ گیا، اے آ کے پانی کٹنا شروع کر دے، اینا پانی کٹدا جا رہا ہے، عمر نو کوئی مشقت بھی نہیں محسوس ہو رہی تے عمر پانی تیزی دے نال کٹدا جا رہا ہے، سارے دا سارا باغ بھر دیتا۔ آپ فرماندے نے اینا باغ بھریا گیا کہ باغ دے سارے بنیاں دے اتوں دی پانی ہو گیا۔ میرے صحابہ اے مینوں رات خواب آئی ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نو صحابہ کہندے نے سونیا محبوبہ اندی تعبیر کی ہے؟ میرے نبی فرماندے نے میرے تو بعد میرا صدیق اسلام دور تک پہنچائے گا پر اندے کول اونہ نہیں پہنچے گا جنہ میرا عمر اسلام لوگاں دے جناب لوگاں دے گھراں تک پہنچا دے گا۔ حضرت عمر او بندہ ہے جڑا اسلام نو پوری دنیا دے اندر سب نالوں زیادہ اے نافذ فرما دے گا۔ حضرت عمر اللہ، حضرت عمر دے کیا کہنے، اور عمر اینا بہادر آدمی سی، اینا بہادر آدمی سی، اللہ جاندا جے جڈا مردی وڈا نیک بندہ ہوئے کتے نہ کتے شیطان دا دا لگ ہی جاندا، کیوں جی لگ ہی جاندا ہے نا۔ پر کائنات دے سردار نبی تشریف فرما، عورتاں میرے نبی کول بیٹھیاں تے حضرت عمر آ رہے نے، عورتاں نو پتہ چلیا عمر آ رہے ہیں، عورتاں دوڑ کے پردے دے اندر ہو گئیاں۔ میرے نبی فرماندے نے عمر اے عورتاں ہی نہیں بلکہ جڑی گلی دے وچ تو قدم رکھ دے نے اوتھوں شیطان ہی نٹھ جاندا ہے، شیطان ہی دوڑا لگا دے۔ اے جے عمر تے انہاں مقام کیویں ملیا؟ طبیعت بھی تتی ہے بندے دی، جذبات بھی بڑے نے، کالی طبیعت دا بندہ ہے، پھر بھی انہاں مقام کیوں؟ کیونکہ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے آمینہ دلال علیہ السلام آپ دی غلامی دا وعدہ دے دیتا، سونیا محبوبہ میں تہاڈا پکا سچا غلام بن کے رہاں گا، میں غلامی دے اندر زندگی گزاراں گا، ہے تا سرداراں دا پتراں سردار خاندان دا ماں پر تہاڈا غلام بن کے رہاں گا۔ کیوں جی جیڑا جو سردار ہوئے کسے دی بھی غلامی برداشت کردا، کسے دی بھی نہیں کردا، پاویں سکا بابا ہوئے نا کہندا ابا میں کسے دی گل نہیں سار سکدا نہ میں تیری سار سکنا۔ ہن پتر انج کہندے نے نا اللہ ماپیاں دی صحیح معنیاں چ قدر دی توفیق عطا فرمائے۔ کئی پتراں نوں بیماری ہوندی مار گئے، ماپیاں دی قدر کرنی چاہیے، جیڑی اسی کسے ولی دی کسے مولوی دی اینی خاطر کرنے ہیں نا جے اونی خاطر ماپیاں دی کتے کر لئیے اللہ ذوالجلال دی قسمیں اینا مولویہ تے علماء نوں اینا اللہ دے ولیاں نوں آ کے دسنا پیندا ہے حضرت صاحب میں فلاں کام دے اندر پھس گیا تے میرے واسطے دعا کر دیو، ماپیاں نوں دسنا نہیں پیندا بلکہ خود بخود ہی ماپے دعا کر دے، خود بخود تے ماپیاں دی دعا چ بھی اثر۔ کائنات دے سردار نبی فرماندے نے جیڑے بندے دا کاروبار ٹھپ ہو گیا او آپ دے باپ دی خدمت کرے،
آپ دے بابے کو دعاواں کروائے، آپ دی بڈھی ماں کو دعاواں کروائے۔ کئی بار گل سنا چکے ہاں، تسی علماء کو بھی سن چکے جے 70 ولی ایک پاسے کھڑے ہون، انہاں نوں جا کے ایک بندہ آکھے حضرت صاحب میرے واسطے دعا کر دیو، دوسرے پاسے ایک بڈھی ماں تے بڈھا بابا کھڑا ہے جڑے تیرے حساب دے نال انہاں دی ہن عقل کم نہیں کردی، انہاں نوں تاں سمجھی کوئی نہیں ہون دے دور دی۔ اللہ اکبر اللہ، اے ولی بھی تیرے حق چ دعا کرن، ماپے بھی تیرے حق چ دعا کرن۔ آسمان دا رب کہندا اے جڑے ولی نے 70 اکٹھے ہو کے ساڈے نال گل کر رہے نے، پر انہاں نالوں پہلوں اسی تیری بڈھی ماں تے بڈھے بابے دی گل سن کے تیری پریشانی دور فرما دیتی ہے۔ پر جنہاں کو پریشانی حل کروانی انہاں نال بندے دا بیر ہے، تے جڑے بیچارے آپ محنت کرتے ہیں مشقتاں کرتے ہیں تے بندہ انہاں کول جاندا ہے جی کوئی جگہ دسو ساڈے گھر تے وار چل گیا ہے، بڑے پریشان ہاں، سانو معافی نہیں دیندا کوئی بھی۔ او بھائی جان جے ماپے جیندے ہی انہاں دی خدمت کریا کر، جے ماپے نہیں بھی جیندے انہاں دے حق چ مغفرت دی دعا کریا کر۔ مشکات المصابیح دے اندر حدیث موجود ہے، سنن دا تے مینوں پتہ نہیں، کائنات دے سردار نبی فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن آپ دی بڈھی ماں دی قبر تے چلا گیا ہے، بابے دی قبر تے چلا گیا ہے، اوتھے جا کے انہاں واسطے مغفرت دی دعا کردا ہے، آسمان دا رب کہندا اے میں انہاں نوں معاف نہیں کیتا بلکہ میں تینوں بھی معاف فرما دیتا ہے۔ کیوں جی ماپیاں دے حق چ دعا کرن نال بندے دی بھی معافی ہو، اللہ کرن دی توفیق عطا فرمائے۔ بارگاہ آخری بات سناواں، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے غلام بن گئے، انہیں پکے سچے غلام بن گئے، انہیں پکے سچے غلام بن گئے۔ جذبات کہندے نے عمر فلاں کم کر دے، جیڑا بندہ تھوڑی جی اورا پرا کرے ان دی جناب تون اڑا دے، پر میرے نبی فرماندے نے نہیں عمر اینے جذباتی نہیں ہوئے دا۔ ایک واقعہ سنا کے میں اگے گل کرنا، مختصر واقعہ۔ میرے نبی ایک دن یہودی نے ویکھیا، کائنات دے سردار نبی بازار دے اندر نے، کہندا سونیا کھجوراں لے جاؤ، بڑیاں سونیاں کھجوراں نے تے کھجوراں لے جاؤ۔ میرے نبی جیب ہاتھ ماریا تے پیسے کول کوئی نہیں، آپ فرماندے نے میرے کول پیسے کوئی نہیں، کہندا ادھار لے جاؤ، جدوں پیسے ہوئے ادو دے دیا جے۔ اللہ اکبر اللہ، میرے نبی فرماندے نے میں نہیں ادھار لے کے جانیاں، کہندا میں دے کے چھڈنیاں نے۔ میرے نبی نے کھجوراں لئیاں تے چلے گئے، فلاں تاریخ نو پیسے دے دیا جے، جے ادو نہ ہوئے تے فلاں دن نو پیسے دے دیا جے۔ اللہ اکبر اللہ، میرے نبی ایک دن جنازہ پڑھا کے آ رہے نے، اس یہودی نے ویکھیا، اے یہودی بڑے شرارتی لوگ نے، عیسائی نے شرارتی نہیں جنہیں یہودی شرارتی نے۔ ایک گل میں تے ہور تانوں دس دیواں، اج کل بڑا ٹرینڈ چلیا ہے، اس ملک دی اس ملک دے نال جنگ ہو گئی ہے، جنگ کردیاں کردیاں ایک بندہ اتوں اٹھدا ہے، وہ اٹھ کے دوواں ملکاں دی صلح کروا دیندا ہے، 4 دن گزردے نے، پھر 2 ملکاں دی جناب آپس جنگ ہو گئی، وہ پھر بندہ اٹھدا تے اٹھتے دوواں ملکاں دی آپس صلح کروا دیندا ہے، تے لوگ جناب انہوں بڑا امن پسند سمجھدے نے، اور ٹرمپ بے ایمان جڑا ہے نا لوگ انہوں بڑا امن پسند سمجھدے نے، لوگ کہندے نے اندے سر تے تاج رکھ دے ہو، اے بڑا امن پسند بندہ ہے۔ اللہ دی قسم ہے یہودی جے تے یہودی بڑے شرارتی ہوندے نے، اے دوواں ملکاں نوں پہلو آپس لڑان دا بھی خود ہے تے پھر امن بھی خود پیدا کردا ہے۔ اللہ اکبر اللہ، اے امن نہیں چاہندا، جے امن چاہندا ہوندا تے کدی بھی غزہ دے اندر مسلماناں تے انہاں ظلم نہ ہوندا، جے امن چاہندا ہوندا کبھی بھی کشمیر تے انہاں ظلم نہ ہوندا، جے امن چاہندا ہوندا کبھی بھی فلسطین تے انہاں ظلم نہ ہوندا۔ اللہ دی قسم ہے اے اسلام نو ختم کرنا چاہندے نے، انہاں نو غصہ کیڑا ہے؟ او حضرت عمر والا ہی غصہ ہے نا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ والا غصہ ہے کہ عمر نے اسلام نو اینا کھڑا کر دیتا کہ یہودیاں دی چل دی کوئی نہیں، عمر دے حکومت دے وچ یہودیاں دی نہیں چل دی،
اینا کھڑا انہاں نوں اے ڈر جے مار گیا یہودی بڑے شرارتی میرے نبی نوں بٹھا لیا کہندا میرے پیسے دیو آپ علیہ السلام فرماندے نے تیرا تا اجے وعدہ ہی کوئی نہیں آیا کہندا مینوں کوئی نہیں پتا میرے پیسے کڈو نہیں تے ایتھے بیٹھ جاؤ میرے جدوں پیسے دیو تو چلے جائے جے یعنی کہ دکان تے میرے نبی نوں بٹھا لیا صحابہ نوں پتہ چلنا شروع ہویا حضرت عمر آ گئے آپ علیہ السلام نوں ویکھیا عمر علیہ السلام حضرت عمر کہندے نے سونیا جے مینوں تسی اجازت دیو تے میں ہنے ایندی دھون لا دیواں حضرت عمر دے جذبات کہہ رہے نے جیڑا بندہ میرے نبی نو جناب آپ دی دکان تے بٹھا لوے دھوکھا دے کے ایسے بندے دی دھون لا دینی چاہیے اے عمر دا فیصلہ ہے پر میرے نبی دا فیصلہ اے آ عمر تو اینوں کچھ نہیں کہہ سکدا تو مینوں کہہ کہ سونیا اندے پیسے دے دیو اے زید یہودی کہن لگا عمر تینوں چوکھا دکھ لگدا تے آپ دے پلیوں ادا کر دے حضرت عمر فرماندے نے میرا نبی جے مینوں اجازت دے تے میں پلیوں بھی ادا کر دیاں گا آپ فرماندے نے عمر جا اینوں ایندیاں کھجوراں اینوں واپس کر دے تے جدوں عمر ٹرے آپ فرماندے نے عمر رک جا جتھے 20 من کھجوراں اینوں 20 سر دیویں نا 20 من کھجوراں دے کے اینوں 20 سر کھجوراں ہور دے دیویں سونیا او کاندیاں آپ فرماندے نے جیڑا جذبات دے اندر آ کے نو دھمکی لا بیٹھا ہے او دھمکی دا ازالہ ہو جائے گا اے یہودی اوتھے کھڑا ہو کے اے عمر دا تے میرے نبی دا پیار تے غلامی دا انداز ویکھ کے اینا متاثر ہویا کہ اوتھے کھڑا ہی کلمہ پڑھ کے مسلمان بن جاندا ہے کیوں جی او جی میں جذبات چ آ گیا سا مینوں پتہ ہی نہیں چلیا جی او عمر دے نقشے قدم تے چلن واسطے اللہ ذوالجلال دی قسم مینوں تے تانوں آپ دے جذبات نوں کنٹرول چ کرنا پے کیونکہ نبی دے غلام ہاں عمر نبی دا غلام ہے حضرت ابو بکر نوں لوگ کہندے نے ابو بکر جی اینی تتی طبیعت دا بندہ اینا سخت بندہ تسی مسلماناں دا حکمران بنا کے جا رہے جے تے جو ابو بکر نوں عمر دی پہچان سی او لوگاں نوں تے نہیں سی نا عمر ابو بکر کہندے نے لوگو تانوں نہیں پتا عمر دے کندھیاں تے جدوں پار پے گا اللہ ان دی طبیعت خود بخود ہی درست فرما دے گا پھر او عمر جڑا آپ دے جناب موڈیاں تے سامان چک کے لوگاں دی خدمت کرتا رہا او عمر جڑا لوگاں کولوں ڈر کے زندگی بسر کرتا رہا آپ دے رب کولوں بھی ڈردا رہا آخری وقت جاندیاں بھی کہندا ہے اللہ تیرا شکر ہے میری کسے مسلمان دے ہتھوں موت نہیں واقع ہوئی شہادت نہیں آئی کسے مسلمان دے ہتھوں کیوں سارے مسلمان میرے اتے خوش نے تے مسلمانوں میرا گواہ رہا جے اللہ سونیا ساری زندگی نے اسلام واسطے وقف کر دیتی تے آپ دی جائیداد نہیں بنائی کیوں جی آپ دی جائیداد نہیں بنائی او کچھ ایسیاں کالیاں بھیڈاں ایسے کالے لوگ ضرور ہوں گے جیڑے دین دے نام تے آپ دا کاروبار تے کاروبار بنا دینے اللہ جاندا جے جیڑی جگہ تے تسی بیٹھے جے ان دے سربراہان ان دے علماء نے آپ دی کوئی جائیداد ان دے جو نہیں بنائی کیوں جی کدی کسے نے کو مجاہد نے یا کسے ہور استاد نے ان دے پیسیاں دے وچوں آپ دا کو پلاٹ لیا ہوئے کیوں جی لیا جا سکتا ہے کہ نہیں سارا کچھ ہو سکتا ہے نا لوگ کر رہے ہیں پر اینا نہیں کیتا تے ایڈے مخلص ہو کے تواڈے نال اے عمر دے بیٹے چل رہے ہیں تے آ جاؤ اج انہاں دے نال کھڑے ہو کے اس مرکز دے شانہ بشانہ کھڑے ہو کے ان دے سارے معاملات دے اندر شامل ہو جاؤ اور میں ایک بات ایتھے ضرور کہاں گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نقش قدم تے چلن واسطے عمر نے جویں بڑی بہادری دے نال روب دے نال دبدبے دے نال اسلام نو پوری دنیا تے غالب کیتا آؤ اج مل کے پورے ملک تے دنیا دی میں بات نہیں کرتا کم از کم آپ دے پنڈ تے آپ دے محلے دے اندر پورے روب تے دبدبے دے نال اسلام نافذ کر دے اللہ کے دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ سبحانہ و تعالی حضرت عمر دے نقش